اللہ نے قدرتاں چ ہاتھ پانے والے، تقدیراں بدلنے والے، مقدر بدلنے والے، تویزاں نال بچے دینے والے، کڑی جمی ہے کڑی پی ہے تے نڈا کڈنے والے، اللہ نا واسطہ نے انہاں جالی تویزاں لیا کلو بچو، انہاں لٹیریاں کلو بچو، انہاں جالی دو نمبر پیراں کلو بچو، ہے جی جڑے تساں اے ایک واری بیعت کر کے زوری پلا سٹ چھوڑنے ہیں، اے جناب اے بیعت ہو ونجو، او بیعت تساں نہیں ہونا ہے تے سی آپ نہ آکھایا، ٹھیک ہے؟ بعد لوگ پوچھتے ہیں جی ہم نے اسا بیعت فلانی جگہ کر کی دیئے ہن اسی تروڑ سکنے ہاں کہ نہیں، تساں کون آہنا نہ تروڑو، تسی تروڑو نہیں کہ کوئی دل کرنا نے تے بالکل کسی اس دور نے پیر نے بیعت ہی نہ ہو، آرام نال کار پاؤ، نماز پڑھو، اللہ رسول نی اطاعت کرو تے اپنے جنتی سمجھو، ہے نا فرانڈیاں گلو بچو، سمجھ آئی؟ کیوں لٹینے ہو جائی جائی؟ میں ایک پیر نہ پتر ہاں اور میرے دادے کم کیتا ہے، اس دا نام پیر میر علی شاہ وے، او نظرانے کرنے والا پیر نہیں ہے، صرف اس کم کر کے دسیا علم دا، پوچھو علماء بیٹھے اس دا کے کم ہے، دنیا مرزائیت دے وچ اس ایک یعنی شور مچا دیتا ہے اور تلکہ مچا دیتا ہے، آج تک جواب کوئی نہیں ہوتا۔ میں غوث پاک دی اولاد ہاں اللہ دے فضل نال، پیر میر علی شاہ صاحب دا پوترا ہاں، میں تو انو کہہ رہا ہوں میں ایک وڈی اور مستند درگاہ دا بندہ، میں تو انو کہہ رہا ہوں کہ جڑے تساں آنے نسی ہینڈ کار دے ساں، میں تو انو ہاتھ بن کے آنا، میں کچھ نہ کر سکنا تے ایشو دے کے کر سکنے نا، اے جس طرح تساں دے پیرا تلے تیلے تے ککھ پہ نپ ککھ، میں انہا ککھا تو بھی گیا گزرے اپنے مالک دے سامنے، سمجھ آئی؟ تے اساں اے دعوے کدے نہیں کیتے، اسی تا عاجز ہاں، تے اتنی بڑی درگاہ دا بندہ ہو کے میری زبان تے تہانوں اعتبار نہیں، اللہ دا واسطہ نے انہاں جالیاں پیراں کولوں بچو، انہاں جالی تویزاں والیاں کولوں بچو، انہاں جالی چرلو مرلو پھیرنے والیاں کولوں بچو، اے اخباراں وچ نہیں پڑھنے ہو دیو اج اوتھے نے، تے ہر بندے آ پیر بھی نہ سمجھا کرو، جیڑا پیراں تے کار جام پیوے او پیر نہیں ہوندا، اگر اے گل ہویا تے یعقوب تے کار سارے پتر جمڑے والے نبی ہوونا، یوسف ایک جمعہ اور ایک نبی آیا، باقی یارہ نہیں ہے، اور آئے تو احدا اشرا کوکبن تارے تک چانے آئی ہے، سمجھ آئی؟ تے جیڑا پیرہ نے کار جم پہ وے او پیر ہونا ہے نہیں، او پیر نہیں ہونا، جمنا ہور گالے تے ہونا ہور گالے، جمعہ عبد المطلب نے سارین جس میں ابو لہب بھی ہے، ابو جال بھی ہے، عباس بھی ہے، حمزہ بھی ہے، لیکن ہوئے کون ہیں عباس تے حمزہ؟ وہ پتر نہیں ہے، صرف گھر میں پیدا ہونے سے آدمی پیر نہیں ہوتا، عالم کے گھر میں پیدا ہر ہونے والا عالم نہیں ہوتا، جس طرح عالم نہیں ہوتا اس طرح پیر نہیں ہوتا۔ مولانا محب النبی صاحب کے صاحبزادے بیٹھے ہیں جو ان کے بیٹے ضرور ہیں، لیکن ضروری نہیں کہ علم میں ان کے برابر ہوں، ٹھیک ہے؟ تو اسی طرح جو پیر کے گھر پیدا ہو وہ ضروری نہیں ہے کہ وہ پیر ہو، جب عالم ہونا اس کا ضروری نہیں ہے تو پیر ہونا کیسے ضروری ہے؟ کوئی اوصاف اس میں ہوں گے جو ہدایت دے، جو کچھ سکھائے، جو دین کی تبلیغ کرے، جس کی طرف دنیا مائل ہو، جو سنے سنائے۔ غوث پاک نے 40 سال درس دیا بغداد کے ممبر پر بیٹھ کر، تو غوث پاک کا کوئی اور بھائی نہیں تھا، چھوٹا بھائی بھی تھا، کبھی نام اس کا سنا ہے آپ نے؟ اس کا نام عبداللہ تھا۔ 40-80 دینار جو والد کی طرف سے ملے اس میں وہ پراپرٹی میں عبد القادر جیلانی کا برابر کا شریک رہا، عبداللہ 40 دینار ماؤ رکھے عبداللہ واسطے، 40 عبد